دروشی باواد بلند پڑھ لو، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ پرے ہو جانا، پرے ہو جاؤ، پرے ہو جا، نالے شور نہ کر، مہربانی کر۔ حمد و صلاۃ بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، عزیز بچوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ و مغفرہ۔ اللہ تعالیٰ دی لا تعداد بے حد حمد و ثنا، جس رحمان و رحیم نے سن و اشرف المخلوقات بنا کے اپنے پیارے حبیب پاک صاحب لولاک آقا نامدار مدنی تاجدار، تاجدار عرب و عجم، فخر آدم و بنی آدم، ہادی کل، فخر رسول، احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت وچوں پیدا فرمایا۔ درود اور سلام ہون آپ دی اہل بیت و طہار اتے، جو کہ طیب و طاہر نے، جنہ دے نال پیار کرن والا، محبت رکھن والا جنتی ہے، بغض رکھن والا جہنمی ہے۔ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا ہے کہ حسن و سادات کرام، اہل بیت کرام، اپنے نیک برگزیدہ مقبول صالح بندیاں دا ادب و احترام اور انہوں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ اگلیاں صفحیں تشریف لے آؤ، نالے مکمل ہو جاندی ہے نا ذرا۔ رمضان المبارک دا جو تیسرا جمعۃ المبارک ہے، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دامن کرم دا صدقہ اساں سارے نو رمضان المبارک دے فیوز و برکات تو مالا مال فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ رمضان المبارک دیاں اتنیاں برکتاں نے، اتنی عظمتاں نے، اتنیاں شاناں نے، فرمایا کہ اگر میری امت نو پتہ چل جائے، میرے کلمہ پڑھن والے نو پتہ لگ جائے کہ رمضان شریف دیاں کنیاں برکتاں نے، تے میری امت تمنا کرے کہ کاش پورا سال ہی رمضان شریف رہے، پورا سال ہی رمضان المبارک رہے۔ یعنی رمضان المبارک اتنی عظمتاں والا ہے، اتنی شانہ والا ہے، انج کہہ لو کہ اللہ دیاں رحمتاں دیاں بارشاں ہو رہی ہیں۔ بولو اللہ دیاں رحمتاں دیاں۔ پاویں بندے نے اتنے چھتری لئی ہوئے نا، تو جدو بارش شروع ہو جائے تو کوئی نہ کوئی کڑی جڑی ہے، کوئی نہ کوئی چھٹا بندے تے پہ ہی جاندہ ہے۔ اللہ فرما رہے ہے کہ اے میرے محبوب دے غلاموں، فرمایا کہ تسی جڑے روزے نہیں رکھ رہے، گناہاں دیاں چھتریاں لے کے پھر رہے ہو، فرمایا کہ اللہ دیاں رحمتاں دیاں بارشاں ہو رہی ہیں، تے جدو کوئی رحمت دا چھٹا لگ گیا، کوئی کڑی پی گئی، پھر وہ رحمت دی کوئی انتہا نہیں۔ کیونکہ روزہ جڑا نا، روزہ وہ ہر مسلمان تے، پاویں سردیاں نے تے پاویں گرمیاں نے، پاویں بندہ امیر ہے تے پاویں غریب ہے، رمضان المبارک دے روزے ہر عاقل تے بالغ تے فرض نے۔ اور جان بوجھ کے روزہ نہ رکھن والا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ وہ جہنمی ہے۔ بولو کی ہے؟ ہاں، اگر کوئی بندہ روزہ نہیں رکھ سکتا، کوئی تکلیف ہے انہوں اتنی کہ ڈاکٹر نے یا حکیم نے کہا ہے کہ تنوں بیماری تیری بچ جائے گی، کہ وہ دن روزہ چھڑ دے وے، اگلے دن روزہ رکھ لوے، اگر اگلے دن بھی شفا نہیں ملی تو اس تو اگلے دن روزہ رکھ لوے۔ یا جنہ دے نانے نانی اور ماپے جنہ دے بڑھے نے روزہ نہیں رکھ سکتے، اولاد دا حق ہے کہ وہ کسی غریب نو، کسی مسکین نو، کسی ایسے روزہ دار نو جڑا روزہ رکھن دی استطاعت نہیں رکھدا، انہوں روزہ رکھوائے تاکہ اللہ انہاں دے عزیز و اقربا نو او دا اجر و ثواب عطا فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے رمضان المبارک دی عظمت و شان بیان کردے ہوئے فرمایا، حدیث مبارکہ دے اندر آندا ہے، بڑی مشہور حدیث ہے، فرمایا کہ من ساما رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ، فرمایا کہ اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، اے حدیث قدسی ہے
فرمایا کہ محبوب اعلان کر دیو، محبوب اعلان کر دیو، یعنی حدیث قدسی انہوں کیا جاتا ہے کہ فرمان خدا دا ہوئے تے زبان پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ہوئے۔ فرمایا کہ اے محبوب اعلان کر دیو کہ جڑا مسلمان رمضان المبارک دے روزے رکھے گا ایمان دی حالت دے اندر، فرمایا کہ میں او دے پچھلے سارے گناہاں نوں معاف فرما دیاں گا۔ کتنی عظمتاں والا مہینہ ہے، کتنی شانہ والا مہینہ ہے۔ اگر کوئی مسلمان کلمہ پڑھن والا ہے تے مسلمان ہے، اس مہینے دا ادب و احترام کر کے اپنی بخشش نہیں کروا سکتا، پھر وہ مسلمان کیڑے دن دا انتظار کر رہے ہیں؟ انج سمجھو کہ خدا دیاں رحمتاں دیاں بارشاں ہو رہی نے۔ اور فرمایا کہ اے پیارے محبوب گل میری ہوے گی، زبان تہاڈی ہوے گی، گل میری ہوے گی، زبان تہاڈی ہوے گی۔ فرمایا کہ محبوب اعلان کر دیو، اور محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا کہ اے لوگو، اللہ رب العالمین نے میرے نال وعدہ کر لیا ہے کہ جڑا مسلمان رمضان المبارک دے سارے روزے رکھے گا، میں اللہ رب العالمین او دے پچھلے سارے گناہاں نوں معاف فرما دیاں گا۔ اور امام الانبیاء دی زبان مبارکہ او زبان مبارکہ ہے۔ شاعر نے بڑی پیاری ترجمانی کی تھی ہے، کہندا ہے کہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن پڑھیے، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ الحمدللہ ساڈا ساریاں دا کیتا ہے، مل کے محبت نہ آکھو، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، او کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان چنگا لگ۔ امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، حضرات گرامی صحابہ کرام مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے نے، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین فرماندے نے، امام الانبیاء مدینے دے تاجدار جدو مسجد نبوی دے اندر تشریف لے کے آئے، امام الانبیاء نے منبر دی پہلی سیڑھی تے قدم مبارک رکھیا، فرمایا آمین، دوجی سیڑھی تے قدم مبارک رکھیا، فرمایا آمین، تیجی سیڑھی تے قدم مبارک رکھیا، فرمایا آمین۔ آمین دا معنی یا اللہ دعا قبول فرما۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین بڑے حیران ہوئے اور عرض کیتی، یعنی اپنے دل دے اندر انہوں نے خیال کیتا کہ دعا تے کوئی منگ نہیں رہا، لیکن مدینے دے تاجدار امام الانبیاء آمین فرما رہے نے۔ صحابہ دا عقیدہ ایسی کہ یقیناً کوئی نہ کوئی دعا منگدا پیا ہے، سانو نظر نہیں آ رہا، مدینے دے تاجدار انہوں ویکھ رہے نے، اسے واسطے سرکار او دی دعا تے آمین فرما رہے نے۔ امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جدوں 3 دفعہ آمین فرمایا، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین عرض کر دینے، اے ودوہا دے چہرے والیوں، واللیل دیاں زلفاں والیوں، اے مازاغ دے کاجل والیوں، علم نشرہ دے سینے والیوں، اے خدا دی خدائی دے بادشاہ سونےا، تسی منبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا، فرمایا
फरमाया आमीन। दूजी ते कदम रखेया, फरमाया आमीन। तीजी ते कदम मुबारक रखेया, फरमाया आमीन। सोने दुआ कौन मंग रहा है? तुसी आमीन फरमा रहे हो। और 3 दफा खिलाफे मामूल आमीन फरमाया है। यदी वजह की है, मदीने दे ताजदार नबी करीम अलैहिस्सलाम ने जदों सुनिया, फरमाया कि ऐ मेरे गुलामो, जदों मैं मिंबर दी पहली सीढ़ी ते कदम रखिया, जिबरील दुआ मंग रहे सन ते मैं जिबरील दी दुआ ते आमीन कह रहा सा। कौन दुआ मंग रहा सी? जिबरील। फरमाया जिबरील दुआ मंगते पे सन ते मैं जिबरील दी दुआ ते आमीन कह रहा सा। इस तो फायदा यह निकलिया कि अगर ते जिबरील अमीन ने सिदरातुल मुंतहा ते दुआ मंगी है, किथे मंगी है? सिदरातुल मुंतहा ते दुआ मंगी है ते मदीने दे ताजदार मस्जिद नबवी दे अंदर आप आमीन फरमा रहे ने। और जिबरील जिन्हां दा गुलाम है, जिहदी निगाह जिहड़ी है सिदरा तो मस्जिद नबवी दे अंदर मदीने दे ताजदार ते पै रही है। अगर सिदरा ते रहन वाला हजरत जिबरील ओदा इतना मुकाम है जिहड़ा नबी दा गुलाम है, ते ओदी नज़र दा ये आलम है, मदीने दे ताजदार दी नज़र दा अंदाज़ा कौन लगा सकता है? अच्छा, एक तो नुकता यह हो सकता है कि जिबरील सिदरा ते दुआ मंग रहे सन ते नबी करीम अलैहिस्सलाम मस्जिद नबवी के अंदर आमीन फरमा रहे सन। और दूसरा नुकता यह है कि या तो जिबरील ने सिदरा ते दुआ मंगी है ते या नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के कदमां दे अंदर आन के दुआ मंगी है। अगर ते सरकार के कदमां दे अंदर आके दुआ मंगी है तो जिबरील ने असा मुसलमानों को सबक दिता है कि दुआ तो हर जगह कबूल हो जाती है, लेकिन मैं सिदरा छड़ के नबी के कदमां दे अंदर इस वास्ते आया वहाँ जिहड़ी दुआ नबी के कदमां दे अंदर मंगी जाए वो सब तो पहले अल्लाह की बारगाह के अंदर कबूल होती है। और अल्हम्दुलिल्लाह असी अहले सुन्नत व जमात आ, साडा भी अकीदा है, साडा भी है अकीदा है कि जिहड़ी दुआ सरकार के कदमां दे अंदर जाके मंगी जाए वो कबूल होती है। जिहड़े उत्थे जा सकते ने वो उत्थे जाके दुआ मंगण, अल्लाह कबूल फरमाएगा। ते जिहड़ा उत्थे नहीं जा सकता वो जिथे है नबी दा वसीला पेश करके अल्लाह की बारगाह के अंदर दुआ मंगे, अल्लाह महबूब दा सदका कबूल फरमाएगा। अच्छा, हुण दुआ की मंगी? सरकारे मदीना अलैहिस्सलाम ने फरमाया कि मैं ना जो मिंबर की पहली सीढ़ी ते कदम रखिया तो जिबरील आ गए। जिबरील ने दुआ मंगी कि या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, जिस बंदे की जिंदगी के अंदर रमज़ान शरीफ का महीना आ जाए, बोलो केड़ा महीना आ जाए? रमज़ान शरीफ, महीना रमज़ान का है ना। फरमाया कि जिस बंदे की जिंदगी के अंदर वो साह चलते हो, जिंदगी साथ दे रही होवे ते रमज़ान शरीफ का महीना आ जाए, फरमाया वो रमज़ानुल मुबारक दे रोज़े ना रखे, रमज़ान का अदब एहतराम ना करे, अपनी बख्शिश ना करवा सके, या रसूलल्लाह वो बंदा तबाह बर्बाद हो जाए, वो बंदा तबाह बर्बाद हो जाए। देखो ना, रमज़ान शरीफ का महीना है, कई लोग जनाब परवाह नहीं करते, सरेआम कई बंदे जनाब बैठ के ते सिगरेट पी रहे होंगे ने, कई बंदे नसवार रख रहे हैं। और पूछा जाए कि तू इस तरह क्यों कर रहा है? कहते जी मैंने बीमारी है तो तू अंदर जाके मर। जिस तरह रोज़ा फर्ज है उस तरह ही रोज़े का एहतराम भी, बोलो रोज़े का एहतराम भी फर्ज है। यानी बंदे रमज़ान शरीफ का एहतराम नहीं करते, रोज़े नहीं रख रहे, तरावियाँ नहीं पढ़ रहे। जो कोई तरावियाँ पढ़ना आ भी जाता है तो जनाब बदियाँ बचदियाँ तरावियाँ पढ़ के कोई 2 पढ़ रहा है, कोई 4 पढ़ रहा है, कोई 8 पढ़ रहा है, अपनी मर्जी के नाल जनाब निकली जा रहे हैं। कुरान सुनना जनाब मस्जिद के अंदर इन्होंने भारा है, हालांकि जिन्हें याद किया उन्हें भी तो मेहनत की है ना, बोलो उन्हें भी तो असा तो पिछे सुनना ही है। यानी एहतराम तक नहीं बंदे करते और फिल्मां ड्रामिया के अंदर वक्त गुजार रहे हैं। कई बंदे फिल्मां ला के बैठे होंगे ने, ड्रामे जनाब टिकटॉक वेखी जा रहे हैं, रोज़ा भी रखे है। सरकारे मदीना अलैहिस्सलाम ने इरशाद फरमाया कि अगर तू रोज़ा रखे ना तो ये आदाब नूं भी मलहूदे खातर रखी, फिल्मां ड्रामिया तो गाणिया तो यानी फहश गल्लां तो बेहुदा कलाम तो अपने आप नूं बाज रखी, ताकि रोज़े का फैद जिहड़ा है अल्लाह तेनों पूरा अता फरमा दे।
اس طرح تو مزہ نہیں نہ ہوتا، پھر بعد جو کہنا کہ روزہ رکھے تو مزہ ہی نہیں آیا، کوئی سواد نہیں آیا۔ سواد ادو ہی آئے گا کہ جدو اسی اپنی ڈیوٹی پوری دیاں گے، جدو اپنی ڈیوٹی گھر صاحب کیا جو تھا امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام نے فرمایا کہ میں ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا، جبریل آ گئے، عرض کیتی یا رسول اللہ جس بندے دی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ ہے او دے روزے نماز تراویح ذکر و اذکار کر کے اپنی مغفرت نہ کروا سکے، یا رسول اللہ بندہ تباہ و برباد ہو جائے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا میں کیا آمین، اور امام الانبیاء فرماندے نے جدوں میں ممبر دی دوسری سیڑھی تے قدم رکھیا، جبریل نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑا بندہ تہاڈا نام نامی اسم گرامی سنے اور تہاڈی ذات تے درود نہ پڑھے، تہاڈی ذات تے درود و سلام نہ پڑھے، او بندہ بھی تباہ و برباد ہو جائے۔ امام الانبیاء فرماندے نے میں کیا آمین۔ معلوم ہویا جدوں بھی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا نام نامی آئے، اسم گرامی آئے، صلی اللہ علیہ وسلم کہنا چاہیے۔ اذان دے اندر سنو، انگوٹھے چم کے اکھاں تے لایا کرو حضرات گرامی، کیونکہ اے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا ایک ایسا رحمت بھرا وظیفہ ہے، دوائیاں دے اندر ٹیکیاں دے اندر خطرہ ہو سکتا ہے، لیکن جڑا مدینے دے تاجدار دا نام سنے گا اس وظیفے نو چمے گا، اس وظیفے دے اندر اللہ نے شفا رکھی ہے۔ حضرت سفیان ثوری رحمت اللہ علیہ ولیان دے بادشاہ نے آپ فرماتے نے میں ایک مرتبہ حج تے گیا ماں، اور حج تے میں کی دیکھیا ایک نوجوان جڑا ہے کعبے دا طواف کر رہا ہے، اور کعبے دا طواف کر دیا ہویا اللہ دی تسبیح نہیں کر رہا، اللہم لبیک لا شریک لک لبیک، اے تسبیح دا وظیفہ نہیں کر رہا، اللہ دی بارگاہ دے اندر کوئی عاجزی پیش نہیں کر رہا، بلکہ تو کعبے دا طواف کر دیا ہویا ادارو قطار روئی بھی جا رہا ہے، مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر درود و سلام بھی پڑھی جا رہا ہے۔ فرماندے نے وہ نوجوان جدو فارغ ہویا دعا کرو اللہ پاک بابا جی نو صحت و تندرستی عطا فرمائے۔ بڑی مشکل دے نال چل کے مسجد دے اندر آئے نے، اور ماشاءاللہ انہوں نے آواز بیماراں لئی جواناں لئی کڈی ہے، سرکار دی محبت دا اثر ہے۔ امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام فرمایا کہ میں ممبر دی دوسری سیڑھی تے قدم رکھیا، جبریل عرض کردے نے سونیا جڑا بندہ تہاڈا نام نامی سنے، تہاڈی ذات تے درود و سلام نہ پڑھے، او بندہ بھی تباہ و برباد ہو جائے۔ تو میں سفیان ثوری رحمت اللہ علیہ دا واقعہ پیش کر رہا سا، آپ فرماندے نے میں انہوں بعد دے اندر ملیا، اور میں اس نوجوان کو پوچھیا کہ اے نوجوان کعبہ شریف دا طواف کر دیا ہویا، اللہ دی حمد و ثنا کرنی چاہیے، تسبیح و تحلیل کرنی چاہیے، اللہ دا ذکر کرنا چاہیے، لیکن تو درود و سلام ہی پڑھی جا رہا سی۔ ایدی کی وجہ ہے جدوں نے سنیا تے اکھاں چوں اتھرو جاری ہو گئے، وہ نوجوان کہن لگا کہ اے بزرگو، اے اللہ دے ولیو، جدوں میں کعبہ شریف دی حاضری واسطے آ رہا سا میں کلا نہیں سا، بلکہ میرے والد گرامی بھی میرے نال سن، رستے دے اندر انہاں دی زندگی نے وفا نہ کیتی، انہاں دی موت دا ویلا آ گیا، جدوں انہاں دی موت دا ویلا آیا انہاں دی روح قفس انسری تو پرواز کر گئی، میں بڑا پریشان ہویا کہ جدوں میں اپنے والد گرامی دے چہرے تو کپڑا ہٹا کے دیکھیا، میرے والد گرامی دا چہرہ جڑا ہے سیاہ ہو چکیا سی، رنگ کالا ہو چکیا سی، میں بڑا پریشان ہویا۔ ہن میں لوکاں نو کیویں جنازے دی دعوت دیاں گا، لوگ جناب ملامت کرن گے، تانے دین گے، میں اپنے والد گرامی دا چہرہ لوکاں نو کیویں دکھاواں گا؟ وہ کہن لگا کہ حضور میں اسے سوچو وچار دے اندر سا، میں کی دیکھیا اچانک ایک
ڈاچی سوار منہ تے انہاں نے نقاب ڈالیا ہویا سی میرے والد گرامی دی چار پائی دے قریب آ کے کھڑے ہو گئے اور انہاں نے میرے والد گرامی دے چہرے تے اپنا دستے مبارک پھیریا انہاں دے دستے مبارک پھیرن دی وجہ دے نال میرے والد گرامی دا چہرہ نور نالا نور ہو گیا تے جدوں ہستی جان لگی میں انہوں دی بارگاہ دے اندر عرض کی تھی حضور اس وقت میں جے مسافر تے کرم فرمان والے ہوں میں غریب دی مدد کرنے والے ہوں اور میرے والد گرامی دے میرے باپ دے چہرے نو نور علا نور کرنے والے ہوں تسی کون ہو اینا تے دس دے جاؤ اس مشکل ویلے میری مدد کی دیجئے حضرات گرامی وہ نوجوان کہنے لگا کہ جدوں میں عرض کی تھی تے سن کے عرض رسول پیارے محبت نہ درود بڑے ہوئے نا آقا دی ذات سرکار تشریف لے ہوندے نے سن کے عرض رسول پیارے تے میں والی نظر اٹھا اسی محمد بن عبداللہ اے نرم کلام سنا اس واسطے سی کہاں گے کرم تاڑے دانا کوئی کنارہ یا رسول اللہ کرم تاڑے دانا کوئی کنارہ یا رسول اللہ کرم تاڑے دانا کوئی کنارہ یا رسول اللہ کیونکہ صدا کھلا رحمت دا خزانہ یا رسول اللہ بڑھئے بڑھئے صدا کھلا رحمت دا خزانہ اس واسطے جدوں بھی فرصت ملے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود و سلام پڑھنا چاہیے بلکہ بندے نو وقت مقرر کر لینا چاہیے جی دوسریاں سی ڈیوٹیاں دینے ہاں اسی طرح وقت بندہ مقرر کر لے کہ میں اتنا دروشی جڑا ہے روزانہ میں اپنے آقا دی ذات پڑھنا ہے تو نبی کریم علیہ السلام نے اس نوجوان نو فرمایا کہ اے تیرا باپ نا گناہگار سی گناہ دی وجہ دے نال اللہ رب العالمین نے اپنے جلال دے نالے دا چہرہ سیاہ کر دیتا لیکن انہیں ایک مرتبہ بڑی محبت دے نال کنی واری بولو تو سے کنی واری یعنی 10 واری نہیں پڑھیا 100 واری نہیں پڑھیا بلکہ کنی واری پڑھیا ایک واری بڑی محبت دے نال میری ذات دروشی پڑھیا سی اسی او دروشی والی پرچی سنبھالی ہوئی سی آج اسی دروشی دی برکت نال اے دے چہرے نو نور اللہ نور کر دیتا ہے سرکار مدینہ علیہ السلام فرماتے نے میں تیسری سیڑھی تے قدم رکھیا جبریل عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑا بندہ اپنی زندگی دے اندر اپنے ماں باپ دا بڑھاپا پا لوے اپنے ماں باپ دا بڑھاپا پا لوے تے انہاں دی خدمت کر کے جنت حاصل نہ کر سکے وہ بندہ بھی ہلاک ہو جائے بولو وہ بندہ بھی ہلاک ہو جائے وہ دیکھو کہ مدینے دے تاجدار وما ارسلناک الا رحمت للعالمین نے 18,000 جہانہ واسطے آپ رحمت بن کے آئے نے
اور سرکار رحمت ہو کے بد دعا کر رہے ہیں، رحمت ہو کے کی کر رہے ہیں؟ بد دعا کر رہے ہیں۔ تو پھر بھی اگر کوئی بندہ سمجھے نہ تو پھر وہ بیڑا گرک ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ فرمایا کہ اگر کوئی اپنی زندگی دے اندر اپنے والدین دا بڑھاپا پائے اور انہوں دی خدمت کر کے جنت حاصل نہ کر سکے، وہ بندہ بھی تباہ ہو برباد ہو جائے۔ اے ساڑھے معاشرے دے اندر اللہ دا قرآن بھی فرما رہے ہیں، فرمایا کہ فلا تقل لہما اف ولا تنہرہما، فرمایا کہ اپنے والدین دے سامنے اف تک نہ کہنا، والدین دے سامنے اف تک نہ کہنا، انہوں دے سامنے عاجزی دے نال انکساری دے نال رہنا، نرم دلی دے نال انہوں دے نال بات کرنا، اور انہوں دے واسطے اللہ دی بارگاہ دے اندر دعا منگدے رہنا، رب ارحمہما کما ربیانی صغیرا، کہ یا اللہ میرے والدین تے رحم فرما جس طرح انہوں نے بچپن دے اندر مینوں پالیا، میرا خیال رکھیا، میری تربیت کی تھی۔ بندے نے داڑھی بھی رکھی ہوئے نا تے بندہ حاجی بھی ہوئے، بولو بندہ حاجی بھی ہوئے، 5 ویلے دا نمازی بھی ہوئے، تہجد گزار بھی ہوئے، صدقات و خیرات کرنے والا بھی ہوئے، لیکن اگر والدین دا نافرمان ہے وہ دی کوئی بھی عبادت اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں، کیونکہ صحابی تو ود کے کسے دا درجہ نہیں ہو سکتا۔ حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی انہوں کیا جاتا ہے جنہیں ایمان دیا نظرہ دے نال ایک مرتبہ سرکار دے ودوہا چہرے نو ویکھیا ہوئے، کیونکہ سرکار نو تکنا کوئی معمولی گل نہیں۔ اللہ دی قسم ہے امام الانبیاء نو ایک مرتبہ محبتیاں نظرہ دے نال ویکھنا نماز نالو آلہ ہے، تلاوت نالو آلہ ہے، حج نالو آلہ ہے۔ وہ دی وجہ اے کہ مفتی ملا غوث کتب ابدال پیدا ہوندے رہن گے، لیکن صحابی کوئی نہیں بن سکتا۔ صحابی وہی ہے جنہیں ایمان دیا نظرہ دے نال سرکار دے بدوہا چہرے دی زیارت کی تھی۔ حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے صحابی نے مختصر کرنا، بار بار ایسی ایک گلاں سن دے ہیں، لیکن گل سنن دی گل پڑھن دی نہیں ہوندی، گل عمل کرن دی ہوندی ہے۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے، آپ دی زوجہ محترمہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر پیغام بھیجیا کہ علقمہ دے واسطے دعا کرو۔ حالت ندا دے اندر نبی کریم علیہ السلام نے حضرت بلال، حضرت سلمان اور دیگر صحابہ کرام کو بھیجیا، فرمایا جاؤ جا کے علقمہ دا پتہ کر کے آؤ۔ عرض کیتی یا رسول اللہ حالت بڑی خراب ہے۔ حالت ندا دے اندر سرکار نے فرمایا کہ انہوں کلمے دی تلقین کرو، انہوں کلمے دی تلقین کرو، یعنی وہ سامنے جا کے کلمہ شریف پڑھو۔ اے نا یعنی اگر کسی دا ندا دا عالم ہے تو مفسرین کرام فرماندے نے کہ انہوں یہ نہیں کہنا چاہیے کہ کلمہ پڑھ لا بھائی، کی کر لے کلمہ، ہو سکتا ہے اس ویلے انکار کر دے کیونکہ وہ یعنی بے قراری دے عالم دے اندر۔ فرمایا کہ وہ دے سامنے کلمے دا ورد کرو، وہ دے سامنے کلمے دا ورد کرو، جدو کلمے دی آواز بلند کرو گے، ورد کرو گے، فرمایا کہ اگر نبی دا غلام ہے تو وہ دی زبان تے کلمہ شریف دا ورد جاری ہو جائے گا، اگر زبان ساتھ نہیں دے رہی تو فرمایا وہ دا دل ضرور گواہی دے رہے گا، وہ دا دل ضرور ہے۔ فرمایا کہ جاؤ جا کے انہوں کلمے دی تلقین کرو۔ عرض کی تھی یا رسول اللہ اسی کلمے دی تلقین کر رہے ہیں لیکن وہ دی زبان تے کلمہ شریف، علقمہ دی زبان تے کلمہ نہیں جاری ہو رہا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ وہ دی والدہ یا وہ دے والد کوئی انہوں جو زندہ ہے تو انہوں بلا کے لے آؤ۔ عرض کی تھی والدہ ہے تو نبی کریم علیہ السلام دا جو پیغام پہنچیا نا تو حضرت علقمہ دی والدہ فرمان لگیاں کہ سرکار کیوں ہوں میں خود آقا دی بارگاہ دے اندر جانی، یعنی لاٹھی دا سہارا لیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضر خدمت ہو گئیاں۔ امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر جا کے سلام عرض کیتا۔ مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام نے فرمایا کہ امائی صاحبہ، فرمایا تواڈا بیٹا علقمہ کیسا ہے؟ عرض کیتی یا رسول اللہ نمازاں پڑھن والا ہے، تہجد گزار ہے، زمانے دے اندر یکتا آدمی ہے، یعنی سخی آدمی ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شب و روز عبادت کرنے والا ہے،
نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اے القمہ دی والدہ ماجدہ، فرمایا میں اودیاں نمازاں دے بارے دے اندر نہیں پوچھیا، او دے صدقات و خیرات دے بارے دے اندر نہیں پوچھیا، بلکہ میں پوچھنا اے چاہنا وا کہ القمہ تیرے نال کیسا سلوک کردا ہے، تواڈے نال کیسا سلوک کردا ہے۔ جدوں نبی کریم علیہ السلام نے فرمایا تے القمہ دی والدہ محترمہ دیاں اکھاں دے وچوں اتھرو جاری ہو گئے، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نال اچھا سلوک نہیں کردا بلکہ اپنی بیوی نو میرے تے ترجیح دیندا ہے، یعنی او دا کہنا مندا ہے تے میرا کہنا نہیں مندا، جو کہ اج ساڈے معاشرے دے اندر ایہو ہی قیامت برپائے۔ یاد رکھنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اللہ نے ہر چیز دا نعم البدل بنایا ہے، بیوی دا نعم البدل بنایا ہے، لیکن والدین دا نعم البدل اللہ نے نہیں بنایا۔ والدین دا نعم البدل اللہ نے فرمایا کہ میں تے نمازاں دے بارے چ پوچھیا نہیں، میں یہ پوچھیا ہے کہ تواڈے نال کیسا سلوک کردا ہے، تے عرض کیتی یا رسول اللہ میرے نال اچھا سلوک ہے، فرمایا کہ انہوں معاف کر دے، انہوں معاف کر دے کیونکہ زبان تے کلمہ جاری نہیں ہو رہا۔ معلوم ہو رہا ہے کہ پتہ چلے گا کہ اگر سرکار دا صحابی بھی ہوئے تے والدین دا بے ادب گستاخ ہے، او دی بھی زبان تے آخری ویلے کلمہ شریف جاری نہیں ہوندا، تے اسی تسی کیڑے باغ دی مولی ہیں بے؟ فرمایا کہ انہوں معاف کر دے۔ عرض کی تھی یا رسول اللہ میرا انہیں نا دل ہی بڑا دکھ آئے، میں انہوں معاف نہیں کرنا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ پھر اس طرح کرو، لکڑیاں جمع کرو۔ عرض کی تھی یا رسول اللہ لکڑیاں کادے واسطے جمع کر رہے ہیں؟ سرکار نے فرمایا کہ انہاں لکڑیاں نو اگ لاواں گے اور تیرے پتر القمہ نو انہاں لکڑیاں دے اندر جلا دیاں گے، ساڑ دیاں گے، کیونکہ او دی زبان تے کلمہ شریف تیری نافرمانی دی وجہ دے نال جاری نہیں ہو رہا۔ ماں سی نا تے ماں دا کلیجہ پر آیا۔ عرض کیتی یا رسول اللہ میرے پتر میرے سامنے جلایا جائے گا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اے القمہ دی والدہ محترمہ، اللہ دے عذاب دی اگ جڑی ہے نا، یہ تے دنیا دی اگ ہے، یہ تے دنیا دی اگ ہے۔ اللہ دی عذاب دی اگ جڑی ہے وہ یہ تو بھی کئی درجے سخت ہے۔ فرمایا کہ اگر تسی چاہدیاں جے کہ اللہ تواڈے بیٹے تے راضی ہو جائے، اے جنت دا حقدار ہو جائے، تے فرمایا کہ تسی یہ تے راضی ہو جاؤ، اپنے پتر تے راضی ہو جاؤ۔ عرض کیتی یا رسول اللہ میں تانوں گواہ بنا کے کہنی ہاں میں اپنے پتر نو معاف کیتا، میں اپنے پتر نو۔ امام الانبیاء مدینے دے تاجدار نے فرمایا کہ میرے غلاموں جاؤ جا کے پتہ کر کے آؤ القمہ دی کیسی حالت ہے۔ اے صحابہ کرام جدوں القمہ دی چارپائی دے قریب پہنچے نے، حضرات کرامی کی دیکھیا حضرت القمہ رضی اللہ تعالیٰ عنہ دی زبان تے کلمہ شریف دا ورد جاری ہو گیا ہے، اور امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر ادھر ماں نے معاف کیتا ہے، ادھر القمہ دی زبان تے اللہ نے کلمہ شریف دا ورد جاری کر دیتا۔ حضرات گرامی جدوں روح پرواز ہو گئی، جنازہ پڑھیا گیا، مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام نے حضرت القمہ دی قبر تے کھڑے ہو کے فرمایا کہ یا معاشر المہاجرین والانصار من فضل زوجته علی امہ فعلیہ لعنۃ اللہ والملائکۃ والناس اجمعین۔ فرمایا کہ گروہ مہاجرین و انصار غور دے نال سن لو کہ جڑا بندہ اپنی بیوی نو اپنی ماں تے ترجیح دے گا، یعنی بیوی نو اچھا سمجھے ماں نو اچھا نہ سمجھے، فرمایا او دے تے اللہ دی بھی لعنت ہے، اللہ دے فرشتیاں دی بھی لعنت ہے، والناس اجمعین ساری کائنات دی او دے تے لعنت ہے۔ یعنی پتہ چلیا کہ بندہ صحابی بھی ہوئے، تہجد گزار ہوئے، صحابی تو ود کے تے کسے دا اعزاز نہیں، بولو صحابی تو ود کے کسے دا اعزاز نہیں۔ اگر او نہ دے کولوں بھی ایسی غلطی ہوئے تے اللہ دے رسول انہاں نو بھی معاف نہیں کر دے۔
کہ جڑا اسی عام مسلمان ہاں کلمہ پڑھنے والے امتی ہاں سانوں چاہیے کہ اسی زیادہ تو زیادہ اپنے والدین دی خدمت کریے جنہ دے والدین دنیا تو جا چکے نے وہ اپنے والدین دے واسطے ایصال ثواب کریا کرو رمضان شریف دا مہینہ ہے کوشش کریا کرو کہ جڑی یہ حدیث اساں بیان کیتی ہے جتنے روزے رہ گئے نے روزے رکھے ہو جنہاں نے نہیں رکھے حالے تک تو توبہ کر لو ساواں دا پتہ کوئی نہیں ساواں دا بندہ چند گھڑیاں دا مہمان ہے پتہ نہیں شام ہونی ہے یا نہیں ہونی کل دا روزہ سانو نصیب ہونا ہے یا نہیں ہونا کیونکہ موت جڑی ہے نا موت وہ کسی دا لحاظ نہیں کرتی موت یہ نہیں ویکھدی کہ بندہ بیمار ہے موت یہ نہیں ویکھدی بندہ تندرست ہے موت یہ نہیں ویکھدی کہ بندہ جناب بڑھا ہے موت یہ نہیں ویکھدی بندہ جوان ہے یا بچہ ہے یعنی جڑا وقت مقرر ہے جدو آ جائے گا وہ دے اندر ایک لمحے دی بھی پسو پیش نہیں ایک لمحے دی بھی مہلت نہیں ملنی آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں سامان 100 برس کا پل کی خبر نہیں اللہ تو انو تے مینو عمل دی توفیق عطا فرمائے سنتاں ادا فرما لو